چاند تے جان آلے پاکستانی سیٹلائٹ آئی کیوب قمر توں پہلی تصویر موصول۔ انسٹیٹیوٹ آف سپیس ٹیکنالوجی دے مطابق آئی کیوب قمر نے چاند دے گرد تن چکر لا لتے۔ مشن 3 توں 6 ماہ تک چاند دے مدار اچ گردش کرے گا۔ پاکستان دے سیٹلائٹ آئی کیوب قمر 8 مئی نوں کامیابی توں چاند دے مدار اچ داخل ہو گیا سی۔ انسٹیٹیوٹ آف سپیس ٹیکنالوجی دے مطابق چاند دے مدار اچ داخل ہون آلا پہلا پاکستانی سیٹلائٹ آئی کیوب قمر 12 گھنٹے اچ چاند دا چکر مکمل کردا اے۔ آئی کیوب قمر چاند دے مدار اچ چاند دی سطح توں 200 کلومیٹر فاصلے توں منظر کشی کرے گا۔ آئی کیوب قمر دے سگنل 3,60,000 توں 4 لکھ کلومیٹر دا فاصلہ طے کر کے زمین تے موصول ہون گے۔ ترجمان نے دسیا اے کہ آئی کیوب قمر دے کنٹرولز سب سسٹمز تے پروٹوکولز دی مدار اچ ٹیسٹنگ دا سلسلہ جاری اے۔ ایہہ مشن چاند دے مدار اچ پہنچن توں بعد 5 توں 6 دن تک تجرباتی مراحل اچ روے گا۔ نان فائلرز دے لوڈ تے ڈیٹا تے اضافی ٹیکس لگے گا۔ پلان بی تے عمل لئی گرین سگنل۔ FBR ذرائع دے مطابق نان فائلرز دے خلاف 15 مئی توں بعد ایکشن لتا جائے گا، جس دے تحت اگر نان فائلرز دی سم بند نہ ہوئی تے اضافی ودہولڈنگ ٹیکس لان تے نان فائلرز دی سم تے 2.5% اضافی ٹیکس لان تے وی غور کیتا جا رہیا اے۔ ذرائع نے دسیا اے کہ نان فائلرز دے ہر دفعہ لوڈ کران تے اضافی ٹیکس، موبائل تے ڈیٹا لوڈ تے وی اضافی ٹیکس لان تے غور کیتا جا رہیا اے۔ ذرائع دے مطابق نان فائلرز دی سمز بند کروان دا ڈیٹا PTI دے سپرد کر دتا گیا۔ 15 مئی تک نان فائلرز دی سمز بند نہ کیتیاں گئیاں تے FBR کمپنیاں دے خلاف کارروائی تے غور کیتا جائے گا۔ ذرائع دا کہنا اے کہ 10 دن توں زائد گزرن دے باوجود ٹیلی کام کمپنیاں نے سمز بند کرن دے احکامات تے عمل درآمد نہیں کیتا، جس حوالے توں قانونی ٹیم توں مشاورت کیتی جائے گی تے ٹیلی کام کمپنیاں دے خلاف عدالت وچ درخواست دائر کیتی جائے گی۔ IMF دا پاکستان توں پنشن تے ٹیکس دے نفاذ دا مطالبہ۔ IMF دا وفد جمعرات دے روز خاموشی توں اسلام آباد پہنچا، جتھے اوہ قرض دے سلسلے چ حکومت پاکستان نال گل بات کرے گا۔ واضح روے کہ IMF دی جانب توں پنشن لین آلے افراد تے ٹیکس دے نفاذ، انہاں بہت سی چیزاں تے تجاویز شامل نیں جو ادارہ چاہندا اے کہ آن آلے بجٹ وچ شامل کیتیاں جان۔ اس توں علاوہ ادارے دا مطالبہ اے کہ پاکستان مجموعی قومی پیداوار دے نصف فیصد، 2.5% مزید محصولات جمع کرے، جس دا مجموعی حجم 600 ارب روپے بندا اے تے ایہہ ٹیکس تنخواہ دار تے کاروباری طبقے توں وصول کیتا جائے گا۔ IMF دی تجویز تے عمل کردے ہوئے اگر حکومت ریٹائرڈ افراد دی پنشن تے ٹیکس عائد کردی اے تے دیگر مراعات دا خاتمہ کردی اے تے اس توں سالانہ 22 توں 25 ارب روپے اضافی حاصل ہون گے۔ IMF تے حکومت پاکستان دے درمیان اج توں مذاکرات دا آغاز ہوگا۔ ذرائع دے مطابق انہاں مذاکرات وچ دو مختلف بیل آؤٹ پیکج تے گل بات ہوئے گی۔ سپریم کورٹ نیب ترامیم فیصلے دے خلاف اپیلاں تے سماعت لئی لارجر بینچ تشکیل۔ چیف جسٹس آف پاکستان جسٹس قاضی فائز عیسیٰ دی سربراہی اچ پنج رکنی لارجر بینچ 14 مئی نوں نیب ترامیم فیصلے دے خلاف انٹرا کورٹ اپیلاں تے سماعت کرے گا۔ بینچ اچ چیف جسٹس دے علاوہ جسٹس امین الدین خان، جسٹس جمال مندوخیل، جسٹس اطہر من اللہ تے جسٹس حسن اظہر رضوی شامل نیں۔ نیب ترامیم فیصلے دے خلاف انٹرا کورٹ اپیلاں دی سماعت لئی رجسٹرار آفس نے وفاق تے اٹارنی جنرل نوں نوٹسز جاری کر دتے۔ واضح روے کہ بانی چیئرمین PTI Imran Khan دی جانب توں نیب ترامیم نوں چیلنج کیتا گیا سی۔ سابق چیف جسٹس عمر عطا بندیال تے سابق مستعفی جج اعجاز الاحسن نے نیب ترامیم نوں کالعدم قرار دتا سی، جدکہ جسٹس منصور علی شاہ نے پارلیمنٹ دی قانون سازی نوں درست قرار دیندے ہوئے نیب ترامیم کالعدم قرار دین دے اکثریتی فیصلے دا اختلاف کیتا سی۔